واشهد ان لا اله الا الله وحده لا شريك له وأكبره تكبيرا وأشهد أن محمدًا عبده ورسوله وصلى الله على سيدنا محمد الذي أرسله للناس كافة بشيرا ونذيرا وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا كثيرا. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذا بشر أحدهم بالأنثى ظل وجهه مسودا وهو كظيم يتوارى من القوم من سوء ما بشر به أيمسكه على هون أم يدسه في التراب ألا ساء ما يحكمون. آمنت بالله صدق الله العظيم. بیٹیاں رب دیاں رحمتاں ہوندیاں آکھے نبی ربانا
دو بیٹیاں جس دے گھر دے اندر اس نے ہے جنت جانا، بیٹی جس گھر پیدا ہوئے مومن خوشیاں کر دے، بیٹی چاون سینے لاون کلمہ حق دا پڑھ دے، تے ٹورن پھیرن دے جد قابل ہوئے ماں انگلی نہ لگاوے، ویڑے اندر چلنا سکھاوے تے مٹھڑے گیت پہ گاوے، تے بابل آوے سینے لاوے صدقے واری جاوے، باغر لے جاوے سیر کراوے کھلونے لے کے آوے، تے نازاں نخریاں نال ہے پالی بڑے نے لاڈ کرائے، بابل دے گھر جوانی آئی لے گئے یار پر آئے، نازاں نخریاں نال ہے پالی بڑے نے لاڈ کرائے، بابل دے گھر جوانی آئی لے گئے یار پر آئے، اج رخصت ہوون لگی بیٹی ہنجو سب دیاں آئیاں، اوے جنہ بھی لاڈ لڈالو لوکو دیاں دن پر آئیاں، اج رخصت ہوون لگی بیٹی ہنجو سب دیاں آئیاں، اوے جنہ بھی لاڈ لڈالو لوکو دیاں دن پر آئیاں، تے ماپے رخصت کر کے مڑ دے تے پردے ٹھنڈیاں ہائیں، ماپے رخصت کر کے مڑ دے تے پردے ٹھنڈیاں ہائیں، شالا بیٹیاں سخی وسن اے ہو کرن دعائیں، ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص، انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال، جگہ دے پیر بدر منیر رب دے حبیب خاتم النبیین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہون، میرے دوستو بھائیو بزرگو، پردے دے اندر بیٹھ کے سننے والی عزت دے لائق احترام دے لائق اسلامی روحانی پردہ نشین میری ماؤں اور بہنوں، اللہ رب العالمین دا بے حد شکر ہے جس اللہ مالک نے دنیا دی بھیڑ اندروں نکال کے اپنے پاک اور مقدس گھر اندر جمع ہو کے اپنے وقت نو قیمتی بنان دی توفیق عطا فرمائی ہے۔ دعا ہے اللہ تعالی ساڈا آنا بیٹھنا قرآن و حدیث کی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ اللہ پاک ساڑیاں کمیاں کوتاہیاں کمزوریاں غلطیاں خطاواں اپنی رحمت دینال معاف فرمائے۔ میرے دوستو بھائیو بزرگو، اللہ تعالی نے قرآن مجید اندر اس بات دا ذکر فرمایا کہ جدو
نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دے آن تو قبل کافران دے گھران دے اندر تیاں پیدا ہوندیاں، او بیٹیاں تو بڑی نفرت کر دے سن، اور اتنی نفرت کرنا یا تے بیٹی نو پیدا ہوندیاں ہی قتل کر دینا، او دا گلا دبا دینا، یا گڑا کھوج کے او دے اندر سٹ کے مٹی پا دینی، یا کئی رحم دل باپ نے ہونا نا، انہیں پھر بیٹی نو سبز جبہ پہنا کے جنگل وال ٹور دینا، یا جنگل دے اندر بکریاں یا اٹھ لے کے دینے، اوتھے ہی دی چونپڑی بنا دینی، تو انہوں سمجھا دینا کہ خبردار تو ایک گال نہیں کہنی کہ میں فلان دی بیٹیاں، اگر کوئی پوچھے بھی تے میرا تعارف نہیں کرانا کہ تیری وجہ تو ساڑھے خاندان دی بےزتی نہ ہو جائے، اتنی نفرت کرتے سن۔ پھر آئے امام الانبیاء آئے، والی بطحا آئے، بدر الدجا آئے، شمس الزہا آئے، خیر الورا آئے، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آئے۔ میرے پیغمبر نے بیٹیاں دے سر تے چادر نو اوڑیا، بیٹیاں دی عزت مقام نو بلند فرمایا۔ جامعہ تعلیم القرآن اندر آنے والے نوجوانوں، ارد گرد آنے والے معزز مہمانوں، اگر بیٹیاں بریاں چیزوں ہوندیاں، اللہ تعالی حضرت شعیب علیہ السلام دے گھر اندر تیاں کدے بھی عطا نہ کردا۔ اگر بیٹیاں ماں باپ واسطے ذلت اور رسوائی دا سبب ہوندیاں، اللہ حضرت یعقوب علیہ السلام دے گھر اندر بیٹی کدے بھی عطا نہ کردا۔ اگر بیٹیاں اور بہناں ذلت اور رسوائی دا سبب ہوندیاں، اللہ جناب موسیٰ دے گھر اندر بہن کدے بھی پیدا نہ کردا۔ اگر بیٹیاں ذلت اور رسوائی دا سبب ہوندیاں، عمران دی بیوی مالک دے سامنے ہاتھ اٹھا کے کہہ رہی اللہ اولاد دے دے، اولاد دے دے، مالکہ جو دیں گا تیرے گھر بیت المقدس دا نوکر بنا دیاں گی۔ اللہ کدے بھی عمران دے گھر اندر بیٹی پیدا نہ کردا، اور پھر وہ بیٹی کدے بھی حضرت عیسیٰ دی والدہ مریم نہ بن دیاں۔ اگر بیٹیاں ماں باپ واسطے ذلت اور رسوائی دا سبب ہوندیاں، اللہ میرے پیغمبر دے گھر اندر سیدہ زینب کدے بھی عطا نہ کردا، سیدہ رقیہ کدے بھی پیدا نہ کردا۔ اگر بیٹیاں ذلت اور رسوائی دا سبب ہوندیاں، اللہ میرے پیغمبر دے گھر اندر سیدہ رقیہ کدے بھی پیدا نہ کردا، سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا کدے بھی پیغمبر دے گھر اندر پیدا نہ ہوندیاں۔ اگر تیاں ذلت اور رسوائی دا سبب ہوندیاں، حضرت صدیق دے گھر اندر عائشہ کدے بھی پیدا نہ ہوندیاں۔ اگر بیٹیاں ذلت اور رسوائی دا سبب ہوندیاں، عمر بن خطاب دے گھر اندر سیدہ حفصہ کدے بھی پیدا نہ ہوندیاں۔ اگر بیٹیاں ذلت اور رسوائی دا سبب ہوندیاں، حضرت علی دے گھر اندر سیدہ زینب بنت علی کدے بھی پیدا نہ ہوندیاں، سیدہ ام کلثوم بنت علی کدے بھی پیدا نہ ہوندیاں۔ اگر بیٹیاں ذلت اور رسوائی دا سبب ہوندیاں، حضرت حسن جناب حسین دے گھر اندر تیاں کدے بھی پیدا نہ ہوندیاں۔ توجہ کرنا، غور کرنا، مالک کائنات نے فرمایا بیٹی میری رحمت ہے، جس گھر اندر تی آ جائے اس گھر اندر تے رب دی رحمت برسیا کر دی ہے۔ جس گھر اندر بیٹی آ جائے اس گھر اندر تے خیر و برکت دا نزول ہویا کرتا ہے۔ امام کائنات نے فرمایا جس گھر اندر دو بیٹیاں پیدا ہوئیاں اور انہیں دو بیٹیاں دی پرورش کی تھی، قیامت والا دن ہوئے گا اللہ اس بندے نے میرا گوانڈی بنا دے گا۔ پیغمبر نے ایک اور مقام تے فرمایا جس گھر اندر 3 بیٹیاں پیدا ہوئیاں اور تینوں دی پرورش صحیح کی تھی گئی، قیامت والا دن ہوئے گا اللہ اس بندے نے میرا ساتھ عطا فرمائے گا۔ ایک صحابی اٹھیا، محبوب جی اگر کسی بندے نے 2 دھیاں دی پرورش کی تھی، فرمایا صحیح تربیت کرنے والا 2 بیٹیاں دی، قیامت والے دن اللہ اس بندے نو جنت دا داخلہ عطا فرمائے گا۔ ایک اور محبوب دا یار کھڑا ہویا، محبوب جی اگر کسی دے گھر اندر ایک کوئی بیٹی ہے، اللہ نے ایک کی تھی عطا کی تھی اور انہیں ایک بیٹی دی تربیت کی تھی، او دے واسطے کی حکم ہے؟ فرمایا تربیت ٹھیک کرے، اچھے گھر اندر او دا رشتہ طے کر دے وے، او دے معاملات
وہ دی زندگی دے خیالات وہ دی زندگی دے معاملات دا خیال کرے، قیامت والا دن ہوئے گا اللہ اس بندے نو بھی جنت دا داخلہ عطا فرمائے گا۔ نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر تیہاں نال پیار کر دے سن۔ ویسے تے اج عنوان سی سورہ عبسہ دی تفسیر، لیکن جو میاں والی دا سانحہ، دل خراش سانحہ، اکھاں نم کرن والا سانحہ، دل نو دکھان والا سانحہ گزرے ہے، اسے سانحے دے اندر اس بیٹی دے نال یک جہتی واسطے تمام پنجاب دے علماء نے اتفاق کیتے خطبہ جمعہ بیٹی دی عظمت، بیٹی دی شان تے ہونا چاہیے تاکہ پتہ چل جائے اللہ نے بیٹی نے مقام کی دیتا ہے۔ دیکھو نا، کوئی بندہ کوئی چیز لین جائے، سونا بھی لینا ہے، لوہیا بھی خریدنا ہے، کوئی پوچھے جناب کتھے جا رہے ہو، وہ اے نہیں آکھے گا میں لوہیا خریدن جا رہے ہیں، وہ پہلے سونے دا ذکر کرے گا پھر لوہے دا ذکر کرے گا۔ کوئی چیز ایک قیمتی ایک ہلکی چیز لین جا رہے ہیں، پہلے قیمتی چیز دا ذکر کرے گا پھر ہلکی چیز دا ذکر کرے گا۔ اللہ نے بھی قرآن اندر جدو اولاد دا ذکر فرمایا ہے، فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء ذکور۔ زمین و آسمان دا بادشاہ اللہ ہے، اللہ جنہوں چاہے بیٹیاں عطا کرے پھر اللہ جنہوں چاہے بیٹے عطا کرے۔ کائنات دے رب نے بھی اپنے کلام اندر پہلے ذکر بیٹی دا فرمایا ہے پھر ذکر بیٹے دا فرمایا ہے۔ اللہ نے تے تینوں انج مقام عطا فرمایا ہے، اللہ نے تے بیٹی دا انج مرتبہ بلند کیتا ہے۔ دعا کرو اللہ تعالیٰ بیٹیاں دی عزت مقام مرتبے نو سمجھن دی توفیق عطا فرمائے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا۔ مولا کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا، اللہ فرماندے نے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ يَتَوَارَىٰ مِنَ الْقَوْمِ مِنْ سُوءِ مَا بُشِّرَ بِهِ أَيُمْسِكْهُ عَلَىٰ هُونٍ أَمْ يَدُسُّهُ فِي التُّرَابِ أَلَا سَاءَ مَا يَحْكُمُونَ۔ اللہ رب العالمین اعلان فرما دینے، اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریاء والی بطحا بدر الدجا شمس الضحا خیر الورا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے محبوب پیغمبر علیہ السلام دا نام اس میں گرامی آوے، میرے پیغمبر تے محبت دے نال پیار دے نال ادب دے نال احترام دے نال درود پڑھنے سنیا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود پڑھے گا، اللہ تعالیٰ تیرے کاروبار اندر مال و جان اندر رزق اندر خیر و برکت فرمان گے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے ایک مرتبہ درود پڑھے گا، اللہ تعالیٰ 10 نیکیاں عطا فرمان گے، 10 گناہ معاف فرما دیتے جان گے، 10 درجات بلند کر دیتے جان گے، 10 غلام آزاد کرم دا ثواب عطا فرمان گے۔ اس لیے مولا کائنات فرماتے ہیں ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایوہ الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما۔ نبی پاک دا نام آئے آپ تے درود پڑھو گے، اللہ کسے شاید ہی تھوڑ نہیں آن دے گا۔ محبوب تے درود پڑھو، انج کسرت نہ پڑھو۔ نبی پاک نے فرمایا جرا کسرت نہ میرے تے درود پڑھتا رہے گا اللہ انہوں خواب اندر میرا دیدار نصیب فرمائے۔ دعا کرو اللہ ہر مسلمان نو درود پڑھنے والا بنائے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے
امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے ہیں، دیوانے ہیں، پروانے ہیں، توجہ کرنا۔ مولا کائنات فرما دینے اے میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سونے جدو بھی کسی کافر دے کار اندر بیٹی پیدا ہوندی انہوں دسیا جاندہ مبارک ہوئے تیرے کار اندر تی پیدا ہوئی ذلّ وجہہ مسودہ ایدہ چہرہ سیاہ ہو جاندہ ای بندہ پریشان ہو جاندہ ای بندہ غمزدہ ہو جاندہ اپنا سر چکا لیندہ انتہائی زیادہ پریشان ہو جاندہ ذلّ وجہہ مسودہ وہو کذیم تے سوچن لگ جاندہ میں بیٹی کلو کیویں جان چھڑاما میں اپنی تی کلو کیویں جان چھڑاما یا توارا من القوم من سوء ما بشر به ایمسکہ علی ہون ام یدسہ فی التراب۔ میری قوم والے منوں کی کہن گے، میرے قبیلے والے منوں کی آکھن گے، میرے خاندان والے منوں کی آکھن گے میرے گھر اندر تی پیدا ہو گئی ہے اور میں کی کراں سوچ دیاں پھر ایک ہی فیصلہ کر داوے فی التراب میں اپنی بیٹی نو مٹی دے اندر ہی دبو دینا، میں اپنی بیٹی نو گڑے دے اندر ہی چھوڑ دینا، میں اپنی بیٹی نو مٹی دے اندر ہی دفن کر دینا تاکہ قبیلے والے میری عزت کرنے لگ جاویں، قبیلے والے میرے احترام کرنے لگ جاویں، میرے قلوب جناب نہ متھے تے بٹ نہ پاویں، میرے نال پریشانی والا معاملہ نہ کریں۔ ایتھے کافراں دا امداد سی، کافراں دا امداد تیاں نو قتل کافر کر دے سن، تیاں دے گلے کافر دبا دے سن، تیاں نو زندہ قبراں دے اندر درگور کافر کریا کر دے سن، تیاں نو جنگلاں دے ول کافر ٹوریا کر دے سن، تیاں تو نفرت کافر کریا کر دے سن۔ مسلمان تے بیٹیاں تو نفرت نہیں کردا، مسلمان تے تیاں تو نفرت نہیں کردا۔ اے تیرے میرے محبوب پیغمبر نے جناب محمد رسول اللہ صلی اللہ نبی پاک تے تیاں تو نفرت نہیں سن کر دے، میرے پیغمبر بھی تیاں نال پیار کر دے سن، محبوب دیاں تیاں میرے مصطفیٰ نال پیار کر دیا سن۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے پیغمبر اپنیاں بیٹیاں نال محبت کریا کر دے سن، نبی پاک دیاں بیٹیاں میرے مصطفیٰ نال محبت کریا کر دے سن۔ جامعہ تعلیم القرآن اندر آنے والے ہو، ارد گرد آنے والے ہو، معزز مہمانوں جان دے ہو نا، میرے محبوب پیغمبر علیہ السلام جدو بھی کسی کام واسطے نکلیا کر دے سن، سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دے نال محبت کر کے جایا کر دے سن۔ جدو میرے پیغمبر نے واپس آنا سیدہ فاطمہ دے متھے بوسا کرنا، بڑی دیر میرے پیغمبر نے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دے نال کھیڈ دیاں رہنا، بڑی دیر تک مسکراندیاں رہنا، توجہ کرنا غور کرنا۔ پھر ایک دن وہ بھی آیا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے پیغمبر بیت اللہ دے اندر آئے نے، امام کائنات نماز ادا کر رہے نے، تے مکے والیاں نے آپس اندر مشورہ کیتا وے، ابو جہل نے مشورہ کیتا، آکھیا میرے سپاہیوں کون ہے جڑا فلاں جگہ تو گندی اجری لے کے آئے گا، اٹھ دی گندی اجری اٹھا کے لے آو نا، اج محمد رسول اللہ نو ستایا جاوے، اج محمد رسول اللہ نو پریشان کیتا جاوے، گندی اجری آ گئی ہے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نماز ادا کر رہے نے، آمینہ دے لال جدو سجدے دے اندر پہنچے نے، نبی پاک نے سر سجدے اندر رکھے آوے، اینا بدبختہ نے میرے پیغمبر دی کانڈ تے گندی اوجری رکھ دیتی ہے۔ امام کائنات سجدے اندر نے، نبی پاک تو اٹھیا نہیں جاندہ، ابو جہل نے کپڑا لے آوے، میرے پیغمبر دے گال دے اندر کپڑا پا لے آو، نالے کپڑے نو واٹ دیتی جا رہے آوے، نالے آگ دے اے محمد صلی اللہ علیہ وسلم بلا اپنے خدا نو، بلا اپنے حاجت روا نو، بلا اپنے مشکل کشانو، آج تیرا خدا ساڑھے کلو تینو آزاد کروا لے، آج تیرا خدا ساڑھے کلو تینو چھڑوا لے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام بڑی تکلیف ہمدے نے، حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ دی نظرہ پہ گئیاں نے، حضرت عبداللہ چھوٹے جے قد دینے دوڑ دیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دروازے تے پہنچے نے، حضرت عبداللہ نے نظرہ ماریاں نے، اینج کر کے سیدہ فاطمہ الزہرا
رضی اللہ تعالیٰ عنہ کار اندر کھیل رہی ہیں. عبداللہ بن مسعود فرماتے نی فاطمہ تو کار اندر کھیل رہی ہے, تیرے بابا تے مکے والے ظلم کری جا رہے نے, تیرے بابا تے مکے والے زیادتیاں کری جا رہے نے. سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ دوڑ پیاں نے. اوے تیاں والے ہو جان دے ہو نا, تیاں اپنے ماپیاں دے نال کنا پیار کر دیاں نے, اپنے ماپیاں دے نال کنی محبت کر دیاں نے. سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ دوڑ دیاں رہیاں نے, نالے فرما دیاں نے اللہ سونیا خیر ہووے, میرے بابا دی خیر ہووے, میرے ابا جان تے کوئی دکھ نہ آوے, میرے بابا تے کوئی تکلیفہ نہ آوے. سیدہ فاطمہ بیت اللہ دے اندر آئیاں نے. ابو جہل نے پیغمبر دے گال اندر صافہ پایا ہے, پیغمبر دے گال اندر کپڑا پایا وے, اج مروڑیاں دیتی جا رہے آوے. تے سیدہ فاطمہ قریب آئیاں نے, ابو جہل نو تکا مار کے پرے کر دیتا. نالی عرض کر دیا نے ابا جی تواڈی بیٹی فاطمہ آ گئی ہے. ابا دی پریشان نہ ہویا دے, کی ہویا دے فاطمہ کول ویرا کوئی نہیں, کی ہویا دے فاطمہ کول بھائی کوئی نہیں. ابا جی تواڈی بیٹی فاطمہ غادر ہو گئی ہے. سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ میرے مصطفیٰ تو اوجری ہٹا رہی آنے, پر سیدہ فاطمہ دی عمر تھوڑی ہے, اوجری دا وزن سے زیادہ آوے, اوجری ہٹ نہیں رہی. حضرت ابو بکر صدیق ہے رضی اللہ تعالیٰ عنہ قریب آئے نے, انج کر کے میرے مصطفیٰ تو اوجری ہٹائیے. سیدہ فاطمہ نے ہاتھ اٹھا لینے, سیدہ فاطمہ نے ہاتھ اٹھا لینے, اللہ تعالیٰ دے سامنے رو لگیاں نے. اج دا بڑا پیارا عنوان ہے, بیٹی دے آنسو رب دا عرش ہلا دیندے نے, تیاں دے آنسو تی اللہ دا عرش ہلا دیندے نے. سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا نے ہاتھ اٹھائے نے, رو کے فرما دیے نے کہنا دے ربا اینا بد وقتاں نو گن لا, یا اللہ اینا ظالماں نو چن لا. اللہ سونیا جڑے میرے بابا نو ستاندے نے, جڑے میرے ابا نو پریشان کر دے نے, یا اللہ انہاں نو ہلاک کر دے, یا اللہ انہاں نو تباہ کر دے, یا اللہ انہاں نو برباد کر دے, یا اللہ انہاں دا نام و نشان ختم فرما دے. سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ بد دعا کر رہی نے. میرے محبوب پیغمبر علیہ السلام اٹھے نے, امام کائنات فرما دے نے نی فاطمہ, نی میری پیاری بیٹی فاطمہ, تیاں دے اٹھائے ہاتھ, کائنات دا رب کدے خالی نہیں ہو موڑدا, بیٹیاں دے اٹھائے ہاتھ اللہ دا عرش ہلا کے رکھ دیندے نے. فاطمہ تو تے پھر محمد رسول اللہ دی بیٹی ہے, نی میری پیاری بیٹی فاطمہ, اے نواب تے بد دعا نہ کر. اینے نو سیدہ فاطمہ جملے نکال چکیاں نے, بد دعا کر چکیاں نے. توجہ کرنا غور کرنا, ادھر سیدہ فاطمہ نے بد دعا کی دیئے, ادھر میرے محبوب پیغمبر علیہ السلام نے امام کائنات مدینہ منورہ دے اندر آ گئے. جدوں میرے پیغمبر مدینہ منورہ دے اندر آئے نے, حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ بھی مدینہ اندر آ گئے. سیدہ ام کل سیدہ رقیہ رضی اللہ تعالیٰ عنہ بھی مدینہ منورہ دے اندر آ گئیاں نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نو پتا چلے آؤ مکے دے کافر لشکر لے کے آ رہے نے, مکے دے کافر لشکر لے کے آ رہے نے. میرے پیغمبر نے صحابہ اکرام نو نہ لے آؤ, آقا فرماتے نے میرے صحابہ آؤ نہ بدر دے مقام تے چلیے. صحابہ اکرام بدر دے مقام تے جان لی تیار ہو گئے نے. حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ بھی آ گئے. عرض کرتے نے سونیاں میں بھی تو اڈے نال میدان جہاد اندر جانا وے. آقا فرماتے نے عثمان ہے میری بیٹی سیدہ رقیہ بیمار نے, عثمان تیری بیوی سیدہ رقیہ بیمار نے, عثمان تو میری بیٹی رقیہ دا خیال کرے گا, عثمان تو میدان جہاد اندر نہیں جائے گا. میرے مصطفیٰ تے تیاں نال انج پیار کر دے سن, تیاں نال انج محبت کر دے سن. آقا فرماتے نے حالانکہ میرے پیغمبر نو ایک ایک سپاہی دی ضرورت ہے, ایک ایک فوجی دی ضرورت ہے, پھر بھی آقا فرماتے نے عثمان میری بیٹی سیدہ رقیہ بیمار نے, عثمان میری بیٹی دا خیال کرے گا, عثمان میری بیٹی دا خیال کرے گا. عثمان اللہ تینو جہاد دا ثواب بھی عطا فرمائے گا, میں مال غنیمت وچوں حصہ بھی دیاں گا. میرے محبوب پیغمبر علیہ السلام نے
امام کائنات مقام بدر تے پہنچے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جدو کافران دینا مقابلہ ہویا اللہ تعالی نے بڑی عزت دینا نوازیا 70 کافرانو جہنم واصل کر دیتا وے 70 کافرانو قیدی بنا لے ہے باقی کافر نس گئے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مدینہ منورہ وال پیغام دیتا وے اوے میرے صحابہ جلدی جاو مدینے دے اندر پیغام دے دے وہ اللہ نے محمد رسول اللہ نو فتح عطا فرمائیے ادھر سیدہ رقیہ انتظار پیاں کر دیا نے فرمایا عثمان ذرا جانا بدر والے راستے دے میرے بابا دی خبر لے کے آ حضرت عثمان گئے نے شام تک انتظار کر دے رہے کوئی خبر نہیں آئی حضرت عثمان واپس آ گئے آکھیا نہیں رقیہ اجے تک دے نبی پاک دی کوئی خبر نہیں آ رہی اجے تک دے کوئی پتہ نہیں چل رہا سیدہ رقیہ نو اپنیاں بیماریاں بھول گئیاں نے انج کر کے چولی اٹھائیے آکھیا کہنا دے ربا میرے بابا دی خیر ہوئے اللہ میرے بابا نو فتح عطا فرما اللہ میرے بابا نو کامیابیاں عطا فرما اللہ میری جان دیے تے چھری جاوے میرے ابا جان تے کوئی دکھ نہ آوے میرے بابا محمد تے کوئی پریشانیاں نہ آوے اج دعاواں کر دیاں سیدہ رقیہ اللہ نو پیاریاں ہو گئیاں نے حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ نے سیدہ رقیہ نو نہ لے اج میت اٹھائیے لحد اندر اتارے قبر بنا رہے نے حضرت عثمان غنی قبر تے مٹی پا رہے نے ادھر میرے مصطفیٰ مدینی اندر داخل ہوئے نے مدینے دے مرد بھی باہر آ گئے مدینے دیاں عورتاں بھی باہر آ گئیاں عرض کردیاں نے سونیاں مبارک ہوئے محبوبہ مبارک ہوئے اللہ نے تانوں فتح عطا فرمائیے اللہ نے تانوں کامیابیاں عطا فرمائیاں نے میرے پیغمبر کتے سجے تک دینے کتے میرے مصطفیٰ کھبے تک دینے نبی پاک نو عثمان بھی نظر نہ آئے میرے پیغمبر نو بیٹی رقیہ بھی نظر نہ آئیاں آقا فرماتے نے اے اسامہ بن زید جی سونیاں کیا ڈرے فرمایا جلدی جا میری بیٹی رقیہ دی خبر لے کے آ میرے عثمان دی خبر لے کے آ حضرت اسامہ بن زید گئے نے تھوڑی دیر دے بعد واپس آئے نے حضرت اسامہ بن زید دی اکھاں برس گئیاں نے آقا فرماتے نے اسامہ کی خبر لے کے آیا وے عرض کرتے نے سونیاں سیدہ رقیہ تی اللہ نو پیاریاں ہو گئیاں نے سیدہ رقیہ تے وفات پا گئیاں نے امام کائنات دی اکھاں برس گئیاں میرے پیغمبر زارو کتار ہون لگ گئے نے آقا فرماتے نی رقیہ میرے آن دا انتظار تے کر لیندی رقیہ جو ویخ دیتے سہی اللہ نے تیرے بابا نو کے میں فتح عطا فرمائی ہے اللہ نے تیرے بابا نو کے میں کامیابیاں عطا فرمائیاں نے اے جامعہ تعلیم القرآن اندر آنے والے ہو جان دے ہو نا لوکی آکھن مبارک ہے گل اور ہندی ہے بیلی آکھن مبارک ہے گل اور ہندی ہے بھائی آکھن مبارک ہے گل اور ہندی ہے پر جدو دھیاں آکھن ابا جی مبارک ہوئے ابا جی مبارک ہوئے ادو تے ساریاں تھکاوٹیں دور ہو جاندیاں نے ادو تے ساریاں پریشانیاں دور ہو جاندیاں نے سیدہ رقیہ رضی اللہ تعالیٰ عنہ اللہ نو پیاریاں ہو گئیاں نے میرے پیغمبر نے اے نہیں آکھیا چل کوئی گل نہیں آقا فرماتے نے میرے صحابہ آؤ نہ میری دھی دی قبر تے چلیے آؤ نہ میری رقیہ دی قبر تے چلیے میرے مصطفیٰ تو ریا نہ گیا آمینہ تے لال چل دیاں سیدہ رقیہ دی قبر تے پہنچے نے جدو بیٹی دی قبر وال نظر ماری میرے مصطفیٰ دیاں ڈھیکاں نکل گئی میرے مصطفیٰ زارو کتار ہو لگ گئے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ نو بھی زارو کتار ہوئی جا رہے نے آقا فرماتے نے عثمان صبر کر عثمان صبر کر عثمان رد کرتے نے سونے کیویں صبر کرا پہلے مدینے دیاں گلیاں اندر نکلتا سا لوگ آگ دے سن داماد مصطفیٰ آ رہے ہیں اے عثمان خوش نصیب ہے جدے کارم در مصطفیٰ دی بیٹی رقیہ گئے اے
اے عثمان خوش نصیب ہے جدے گھر دے اندر مصطفیٰ دی دھی ہے محبوبہ اج جو رشتے ہی ٹوٹ گئے اج جو تعلق ہی ٹوٹ گئے میرے پیغمبر بڑی دیر اپنی دھی دی قبر تے روندے رہ گئے اے نوجوانوں تے بزرگوں اردا کے تمانے والیوں معزز مہمانوں مصطفیٰ تے دھیاں نال انج پیار کر دے سن مصطفیٰ تے دھیاں نال انج محبت کر دے سن ایک دن میرے پیغمبر مسجد نبوی اندر تشریف فرمانے امام کائنات دے کولے صحابی بیٹھا وے اے صحابی دے کولے دا بیٹا آیا ہے دوڑ دیاں اپنے باپ دے قریب آیا وے باپ نے اپنے بیٹے نو اٹھایا ہے اپنے سینے دے لگایا ہے نالے اپنی گود اندر بٹھایا وے نالے اپنے بیٹے دے متھے تے بوسا کیتا ہے تھوڑی دیر دے بعد اس صحابی دی بیٹی آ گئی ہے صحابی نے اپنی بیٹی نو پرے دور بٹھا دیتا ہے تھلے زمین تے بٹھا دیتا ہے میرے پیغمبر دی نظروں پہ گئیاں آقا فرماتے نے اے میرے پیارے صحابی فما دلت فما آہدا فما آہدانا نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے نے اے میرے پیارے صحابی فما عدلتنا بینہما اے میرے پیارے صحابی تو چنگا نہیں کیتا تو چنگا نہیں کیتا اے میرے یار تو چنگا نہیں کیتا پتر نو تے سینے لا لئی تھی بھی تے تیرا ہی خون ہے بیٹی بھی تے تیرے ہی گھر پیدا ہوئی ہے اے میرے یار تو چنگا نہیں کیتا پتر نو گود اندر بٹھایا تھی نو زمین تے بٹھایا اے میرے صحابی تو چنگا نہیں کیتا اس صحابی نے کوئی بیٹی نو تماچا تے نہیں ماریا اس صحابی نے کوئی بیٹی نو تکا تے نہیں دیتا اس صحابی نے کوئی بیٹی نو پوریاں تے نہیں پائیاں پر وہ کیڑا بد بخت ہے وہ میاں والی دا نوجوان کیڑا بد نصیب ہے گھر اندر بیٹی پیدا ہوئی ہے ہاسپٹل اندر بیٹی پیدا ہوئی ہے انج کر کے بیٹی نرس نہیں اٹھائی ہے لے آ کے آکھیا بھائی جی مبارک ہوئے اللہ نے تیرے گھر اندر بیٹی عطا کی دی ہے اس بد نصیب دی ہتھاں اندر دھی آئی انہیں چوک کے بیٹی نو بیٹھ تے ماریا انہیں آکھیا مینوں دھی نہیں چاہی دی مینوں بیٹی نہیں چاہی دی میں تے پتر لینا سی میں تے پتر لینا سی اپنی دھی نو چھڑ کے ٹر گیا اپنی بیوی نو چھڑ کے ٹر گیا گھر اندر 4-5 دنوں دے بعد 4-5 دنوں دے بعد بیوی نو ہاسپٹل اندروں چھٹی ہوئی ہے انہی اپنی بیٹی نو اٹھایا ہے لے کے گھر اندر آئی ہے اے نوجوانوں تے بزرگوں میری او ماں میری او بہنوں پلا ماں اپنی دھی دا گلا کیویں دبا سکدی ہے پلا ماں اپنی بیٹی نو قتل کیویں کر سکدی ہے پلا ماں اپنی دھی تو بغیر کیویں جی سکدی ہے اس ماں نے اپنی بیٹی نو سینے نال لگایا ہے لے کے آ گئی ہے گھر اندر جدوں گھر اندر لے کے آئی ہے اس بد بخت نو یہ گل گوارا نہ ہوئی میرے گھر اندر دھی آ گئی ہے میرے گھر اندر بیٹی آ گئی ہے انہیں انج کر کے پسٹل اٹھایا ہے بیٹی بیٹھتے لیٹی ہے ننھی شہزادی 7 دن دی بیٹی ہے زمین کیوں نہ پھٹ گئی آسمان کیوں نہ گر گیا اس بد نصیب دے اس بد بخت دے ہاتھ کیوں نہ کمبے اس بد بخت دا دل کیوں نہ کمبیا چھوٹی جی بیٹی 7 دنوں دی بچی ہے اس بد بخت نے ایک پھیر مارے ہے اے پھر بھی غصہ ٹھنڈا نہیں ہویا دوسرا پھیر مارے ہے پھر تیسرا پھیر مارے ہے پھر چوتھا پھیر مارے ہے پھر ننھی کلی دے سینے اندر 5واں پھیر مارے ہے بیٹی دی اکھیں چاند سو نکل آئے بس آسمان وال ویکھیا تے روح پرواد کر گئی وہ بد نصیبہ تیرے گھر اندر رب دی رحمت آئی سی تیرے گھر اندر اللہ دیاں برکتاں آئیاں سن تو اپنے مالک دی نافرمانی کی ہے تو رب دی رحمت نو ٹھکرایا ہے اللہ تیری دنیا بھی تباہ کر دے وے اللہ تیری آخرت بھی تباہ کر دے وے بھلا دستے صحیح نہ اپنے بیڑے دی صفائی لی عورت پسند کرنا ہے روٹی پکان لی عورت پسند کرنا ہے کپڑے دھوڑ لی عورت پسند کرنا ہے کتے نال جان لی عورت پسند کرنا ہے بچے جنم دین لی عورت پسند کرنا ہے اپنے بستر دی عورت پسند کرنا ہے اپنی عزت بنا لی عورت پسند کرنا ہے اپنی شان تے شوکت بنا لی عورت پسند کرنا ہے مگر اپنے گھر اندر
تی پسند نہیں کردا، اے بد نصیبہ تیری دنیا بھی تباہ ہو جائے گی، تیری آخرت بھی تباہ ہو جائے گی۔ اے صحابی نے تے بچی نو ذرا زمین تے بٹھایا ہے، امام کائنات فرما دینے فما عدلتنا بینہما، اے میرے یار تو چنگا نہیں کیتا، اے میرے صحابی تو چنگا نہیں کیتا، تینوں چاہیے سی جی میں پتر دے متھے بوسا کی دئی ایویں دھی دے متھے بھی بوسا کردا، تینوں چاہیے سی جی میں بیٹے نو گود اندر بٹھائے ایویں بیٹی نو بھی گود اندر بٹھاندا۔ اللہ اکبر۔ محبوب فرماندے نے میرے صحابی تو چنگا ہے۔ صحابی نے پھر انج نہیں آکھیا بھی چل جڑی گل ہونی سی ہو گئی، فوراً بیٹی نو اٹھایا، فوراً اٹھا کے بیٹی نو سینے نہ لایا، متھے بوسا کیتا۔ محبوب جی دوبارہ انج نہیں ہوئے گا۔ صحابہ انج کر دے سن، آمنا آمنا، بس جی میں حکم آ گیا فوراً ہی مان لیا، فوراً مان لیا۔ صحابہ نے کدے متھے وٹ نہیں سی پایا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر اپنیاں تیاں نال اتنا پیار کر دے سن، راوی بیان کر دے نے سیدہ فاطمہ الزہراء کہہ دے رضی اللہ تعالی عنہ۔ سیدہ فاطمہ جدو محبوب کو لاندی ہیں نا بلن واسطے، نبی پاک تین کام کر دے سن۔ تین محبوب جدو ویکھنا فاطمہ آ رہی ہے، میرے مصطفیٰ نے اٹھ کے کھڑیاں ہو جائیں، میری دھی آ رہی ہے، میری بیٹی آ رہی ہے۔ پھر جدو فاطمہ نے قریب آنا، نبی پاک نے فاطمہ دا سر پکڑ کے فاطمہ دا متھا اپنے لباں تے رکھ لینا، محبوب نے فاطمہ دے متھے بوسا کرنا، پھر نبی پاک نے چادر بچھانی، فاطمہ نے جگہ دینی، فاطمہ نے پہلے بیٹھنا، میرے مصطفیٰ نے بعد اندر بیٹھنا۔ اور جدو محبوب فاطمہ دے گھر جاندے سن، سیدہ فاطمہ نے ویکھنا ابا جی آ رہے ہیں، ابا جی آ رہے ہیں، تے فاطمہ نے اٹھ کے کھڑیاں ہو جانا۔ محبوب نے قریب آنا، فاطمہ نے نبی پاک دا ہاتھ پکڑنا تے ہاتھ تے بوسا کرنا، پھر محبوب نبی نو بٹھانا۔ انہی دیر فاطمہ نہیں سن بیٹھ دیاں جنہی دیر مصطفیٰ نہیں سن بیٹھ دیاں۔ آج کل تے تیاں عید والے دن رات تک دیاں نہیں ابا جی آج ہی آن کے۔ عید والے دن بھی کئی بد نصیب اپنیاں تیاں دے کار نہیں جاندے۔ عید والے دن بھی بیٹیاں دروازے وال بیک کے روندیاں رہی دیاں نے، چل ابا جی نہیں آئے شاید میرا بھائی آ جائے، مگر بھائیاں کول تے فرصت ہی نہیں۔ بیلیاں نو ملن لی بڑی فرصت ہے، اپنے بیلیاں سجنہ کول جان لی بڑی فرصت ہے، مگر بہن دے کاری دی دین لی کوئی فرصت نہیں۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ، امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے یا دیوانیاں پروانیاں توجہ کرنا۔ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین اپنیاں بیٹیاں نال کنا پیار کر دے سن، اپنیاں بیٹیاں نال کنی محبت کر دے سن، توجہ کرنا غور کرنا۔ مدینہ منورہ، مدینہ منورہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے محبوب پیغمبر حجرہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دے اندر داخل ہوئے نے۔ سیدہ عائشہ رضی اللہ عنہا نے سونیاں آج ایک عجیب معاملہ ویکھے، آقا فرماتے ہیں عائشہ کیڑا معاملہ تکے؟ سیدہ عائشہ رضی اللہ عنہا سونے آج میرے دروازے تے ایک سائل آیا، ایک عورت آئی ہے، اس عورت دے کندھیاں تے دو بیٹیاں سن، ایک بیٹی سجے کندھے تے ایک بیٹی کھبے کندھے تے۔ اے عورت میرے گھر اندر داخل ہوئی ہے، انہیں آکھیا نہیں عائشہ سانو بھوک بڑی لگی ہے، ایسا کوئی چیز کھانو ہے تے دے دے وہ۔ سیدہ عائشہ نے تین کھجوراں اٹھائیاں نے، تین کھجوراں اٹھا کے سمانوں پکڑا دیتیاں، مقصد کیے دو کھجوراں دو بیٹیاں کھا لین گیاں، ایک کھجور ماں کھا لے گی۔ سیدہ اشارت کرتے نے سونے ماں نے ایک کھجور ایک بیٹی نو پکڑائیے، دوسری کھجور دوسری بیٹی نو پکڑائیے، دونوں بیٹیاں کھجوراں کھان لگ گئیاں نے۔ ماں نے کھجور اٹھائی آپ کھان لگی ہے، بیٹی نے آکھیا نہیں ماں ایک کھجور بھی سانو دے دے، ایک کھجور بھی سانو دے دے محبوبہ۔ پھر میں مندر ویکھے آوے، اے
जिस मां ने अपने मुंह नूं उत्थे रोक लिया, अपने हाथ नूं पिछे कर लिया, इंज करके इस खजूर दे दो हिस्से कीते ने। एक हिस्सा एक बेटी नूं खिला दिता है, दूसरा हिस्सा दूसरी बेटी नूं खिला दिता है। जामिया तालीमुल कुरान अंदर आने वाले हो, इस वाक़े दे नाल तुहाडियां भी बड़ियां यादां वाबस्ता होणगियां। कई बार इंज होया होएगा, घर अंदर इको ही रोटी पकी है, मां भुखिया सौ गई है ते बच्चियां नूं खिला दिता है। कई बार इंज होया होएगा, आप मां नहीं खिलांदी ते अपने पुत्रां नूं खिलांदी है। बच्चे खा लवन ते मां भी रज जाती है, बच्चे भुखे होवन ते मां नूं भी चैन नहीं मिलता, मां नूं भी सुकून नहीं मिलता। बच्चियां दी खातर ते मावां अपनी जिंदगी बर्बाद कर लैंदियां ने, बच्चियां दी खातर ते मावां सारी जिंदगी बेवा गुजार लैंदियां ने। अगर मैं किसी और दी दुल्हन बन गई, मेरी धीयां दा की बनेगा, मेरे पुत्रां दा की बनेगा। अपनी जवानी अपने पुत्रां तो वार देंदी है मां, अपनी जवानी अपनी धीयां तो वार देंदी है मां। पर कई बदबख्त ऐसे होंदे ने, ओ मां जेड़े लोकां दे बर्तन धो धो के औलाद सामदी रही, लोकां दे कपड़े धो के औलाद सामदी रही। जदों धीयां ते पुत्र जवान हो जाते ने, फिर ओह ही पुत्र मां नूं घूरियां पाण लग जाते ने, ओह ही पुत्र मां नूं दबके मारन लग जाते ने, ओह ही पुत्र मां नूं धक्के मारन लग जाते ने, ओह ही पुत्र मां दे चेहरे ते तमाचे मारन लग जाते ने। फिर नौजवानों खुदा दा वास्ता दे, मावां दा दिल ना दुखाया दे, मावां नूं ना सताया दे, मावां दी इज्जत एहतराम करया दे। याद करो ना उस वेले मां ने फटे पुराने कपड़े पहने हुंदे सी, दुकान ते जाना, दुकानदारा चंगे कपड़े निकाल जड़े मेरे पुत्र ते सोहने लगे, चंगी जुत्ती दे जड़ी मेरे पुत्र दे पैरां अंदर सजे, इंज दा कपड़ा दे। महल्ले अंदर किसी बच्चे ने ना पाया होवे, अज तू जवान हो गया है, 50,000 60,000 तेरी सैलरी हो गई है, कदे तू भी एक दिन मां नूं दुकान ते लेके जा। दुकानदारा दुकान दा महंगा कपड़ा निकाल, मैं अपनी मां वास्ते खरीदना है। दुकान दा महंगा कपड़ा निकाल, अज मैं अपनी अम्मी जान वास्ते खरीदना है। कदे तू भी अपनी मां नूं दुकान ते लेके जा। दुकानदारा खूबसूरत जूता निकाल, अज मैं अपनी मां वास्ते खरीदना है। कदे तू भी बाजार अंदर खड़े हाँ, जिथे अपने लिए बड़ियां चीज़ां लेना है, बड़े तोहफे खरीदना है, अपनी बीवी लिए बड़े तोहफे खरीदना है, अपने पुत्रां लिए बड़े तोहफे खरीदना है। कदे इंज भी होया कि मां लिए कोई तोहफा खरीदिया होवे, मैं अपनी मां नूं तोहफा देगा, और यार बाकी चीज़ां नहीं खरीद सकता। कदे इंज ही कर लिया कर, फुल्लां दी दुकान ते चला जा, 200-300 दा गुल दस्ता ले ला, 200-300 दा गुल दस्ता लैके ले आती अपनी मां नूं पेश कर दे। ले मेरी मां, मेरा दिल कीता है मैं अपनी मां नूं फुल्लां दा गुल दस्ता पेश करा। जिस मां ने आप नहीं खादा ते मैनू खिलाया है, जिस मां ने आप नहीं पहनिया ते मैनू पहनाया है, जिस मां ने दुख बर्दाश्त करके मैनू पढ़ाया है। दुआ करो जिन्ना दे वालिदैन जिंदा ने, अल्लाह कदर करने वाला बनाए, जिन्ना दे माँ बाप टुर गए ने, अल्लाह जन्नत अंदर बुलंद मकाम अता फरमाए। क्यों जी, मां दा कोई हक अदा कर सकदा? मां दा कोई हक नहीं अदा कर सकदा। सैयद आयशा कहते ने, महबूब जी मैं मां दी मुहब्बत वेखी है, मैं मां दी मुहब्बत वेखी है कि मां आप नहीं खांदी, अपने बच्चियां नूं खिलांदी है। कि वो मां नूं भुख लगी सी, 2 खजूरां दोनों बेटियां दित्तियां ने, तीसरी खजूर खाण लगी ते बेटी ने आख्या मां एक खजूर भी मैनू दे दे, ते मां ने ये नहीं आख्या धीओ मैनू भी बड़ी भुख लगी। मां खामोश हो गई है ते 2 हिस्से करके दोनों बेटियां नूं खिला दिते, क्योंकि मां जानदी है बेटियां रब दी, बोलो बोलो, बेटियां रब दी अल्लाह दी रहमत हुंदियां ने, तियां ते पराणियां हुंदियां ने। अल्लाह दी रहमत हुंदियां ने, तियां ते पराणियां हुंदियां ने, तियां ते पराणियां हुंदियां ने।
ماں نال وفاواں کر دیاں نے بابا لئی دعاواں کر دیاں نے ماں نال وفاواں کر دیاں نے بابا لئی دعاواں کر دیاں نے ماں باپ دی ہمت ہوندیاں نے ماں باپ دی ہمت ہوندیاں نے تیاں تے پرانیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے تیاں تے پرانیاں ہوندیاں نے نا شکوہ کرے تقدیراں دا بڑا مانی نانو ویراں دا نا شکوہ کرے تقدیراں دا بڑا مانی نانو ویراں دا بڑا مانی نانو ویراں دا اوے بڑا ماں انانو ویراں دا ویراں دی غیرت ہوندیاں نے ویراں دی غیرت ہوندیاں نے تیاں تے پرونیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے تیاں تے پرونیاں ہوندیاں نے اے آندیاں نے لے رحمتاں وی بابل دے رزق وچ برکتاں وی اے آندیاں نے لے رحمتاں وی بابل دے رزق وچ برکتاں وی بڑیاں خوش قسمت اے ہوندیاں نے بڑیاں خوش قسمت اے ہوندیاں نے تھیاں تے پرانیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے تیاں تے پرانیاں ہوندیاں نے جد ڈولی چ پہ ٹر جاندیاں نے ویڑا سنجا کر جاندیاں نے جد ڈولی چ پہ ٹر جاندیاں نے ویڑا سنجا کر جاندیاں نے ویڑا سنجا کر جاندیاں نے ویڑے دی رونق ہوندیاں نے ویڑے دی رونق ہوندیاں نے تیاں تے پرانیاں ہوندیاں نے بابل دیاں لاڈیاں ہوندیاں نے بابل دیاں لاڈیاں ہوندیاں نے تیاں تے پرانیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے تیاں تے پرانیاں ہوندیاں نے پائیاں دا مان ہوندیاں نے تیاں تے پرانیاں ہوندیاں نے پائیاں دی عزت ہوندیاں نے تیاں تے پرانیاں یہ عورت جان دی ہے کہ بیٹیاں رب دی رحمت ہوندیاں نے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آ دیوانے پروانے توجہ کرنا مولا کائنات فرمان دینے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَى ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ يتوارى من القوم من سوء ما بشر به أيمسكه على هون أم يدسه في التراب ألا ساء ما يحكمون نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے محبوب پیغمبر علیہ السلام امام کائنات فرماتے نے جس بندے نے اپنی تیاں دی تربیت ٹھیک کی تھی اور جس بندے نے اپنی بہناں دی تربیت ٹھیک کی تھی یعنی اگر باپ دنیا تو ٹر گیا ہے بڑا بھائی ہے تے دے واسطے لازم ہے اپنی بہناں دی تربیت کرے بڑا بھائی ہے تے دے واسطے لازم ہے اپنی بہناں نو باپ والا درجہ دے وے اپنی بہناں دا خیال کرے انہاں دے لباس دا خیال کرے انہاں دے
کھان پین دا خیال کرے، انہاں دی تعلیم دا خیال کرے۔ نوجوانوں یہ تھے میں تو انہوں بھی ایک باب درج کرنا چاہنا، خدا دا واسطہ دے اپنی بہنوں نو نہ ستایا کرو، اپنی بہنوں نو نہ رلایا کرو۔ آج تے بہناں دے نال نفرت کرن لگ گئے آوے، شادی دے بعد بہناں نو تکے مار کے کرو کا دن ہے۔ یاد کر رہا اس ویلے نو جدوں تو کالج جانا ہوندا سی، بلا دس تے صحیح نہ تیرے اٹھن تو پہلا تیری وردی استری کون کردا سی، بلا دس تے صحیح نہ تیرے جان تو پہلا تیرا ناشتہ تیار کون کردا سی، بلا دس تے صحیح نہ تو رات نو سوندا سیں تے صبح اٹھدا سیں تیرے جوتے بھی پالش کر کے کون رکھدا سی، بلا دس تے صحیح نہ جدوں تو کالج تو واپس مڑدا سیں تے تیرا انتظار شدت نال کون کردا سی، ایک دو گھنٹے لیٹ ہو جاندا سیں کر نہیں سی آندا تے بہن کار اندر تڑپ دی رہی دی امی پتہ کر میرا ویرا نہیں آیا، ابو جی پتہ کرو نا میرا بھائی نہیں آیا، خیر ہوئے میرا بھائی نہیں آیا، او کون سی جڑی تیرے واسطے تڑپ دی رہندی سی، بھلا دسنا تیرے بوٹاں دے تسمے کون بندی سی، بھلا دسنا جدوں تو کالج تو واپس آندا سیں انج کتاباں سٹ دنیا تے انج بیٹھ تے ڈگ جانا، تیریاں کتاباں نو درست کر کے کون رکھ دی سی، بھلا دسنا تیری نیند دا خیال کون کر دی سی۔ آج اسی بہن دے چہرے تے تماچے مار لگے ہیں، آج اسی بہن نو تکے دین لگے ہیں، آج اسی بہن نو بری الفاظ نے پکار لگے ہیں، آج اسی بہن نو آنے خبردار میرے گھر نہ آویں، میرے گھر دے دروازے تیرے واسطے بند نے، ویسے دیاں دے ہوتیاں نال بڑا پیار ہے، زبانی پیار کر دے ہو پر تیاں دا حق کیوں نہیں دین دے، ایک دا پیار ہویا تیاں نال بڑا پیار ہے پر تیاں دی زمین نہیں دینی، تیاں نال بڑا پیار ہے پر تیاں نو جداد دا حصہ نہیں دینا، تیاں نال بڑا پیار ہے پر تیاں نو عیدی نہیں دینی، تیاں نال بڑا پیار ہے پر تیاں نو بکرا عید نہیں دینی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے محبوب پیغمبر تشریف فرمانے امام کائنات دیکھ لو ایک صحابی آیا ہے، عرض کر دے سونیا مینوں کلمہ پڑھا کے مسلمان کر دے، وہ امام کائنات فرماتے رہے میرے صحابی ٹھیک ہے میں تینوں کلمہ پڑھانا وا، صحابی عرض کر دے سونیا انج نہیں میں بہت بڑا گناہ کر کے آیا، محبوبہ گارنٹی دے وہ نا میرا گناہ معاف ہو جائے گا۔ صحابی عرض کر دے محبوب جی میں گارنٹی دیو کہ میرا گناہ معاف ہو جائے گا تو پھر میں کلمہ پڑھ کے مسلمان ہو جانا۔ امام کائنات فرماتے ہیں میرے صحابی کیڑا گناہ کر کے آئے، ایسے ہی آیت وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَىٰ تفسیر اندر امام ابن کثیر رحمہ اللہ نے نقل فرمایا، ایسے ہی آیت دی تفسیر اندر جس طرح قرآن نے آکھا نا یتوارا من القوم من سوء ما بشر به ایمسکه علی ہون ام یدسه فی التراب، اسی طرح صحابی آندہ محبوبہ بڑا بڑا گناہ کر رہے ہیں۔ ہاں بھی میرے صحابی کیڑا گناہ کیتا ہی بیان کردہ ہے، میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ، امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آؤ، دیوانیاں پروانیاں توجہ کرنا ہو۔ صحابی عرض کردہ وے سونیاں دور جہلیت دے اندر میرے گھر دے اندر بچہ پیدا ہونے والا ہو، میں اپنی بیوی نو آکھیا نہیں اللہ والیے اگر بیٹی پیدا ہوئے او دا گلا دبا کے مار دیویں، اگر پتر پیدا ہوئے اس بیٹے دی تربیت اچھی کری، او دا خیال کری، او دی تربیت دا خیال کری، میرے پتر تے کوئی دکھ نہ آوے، میرے بیٹے تے کوئی پریشانیاں نہ آوے، اگر تی پیدا ہوئے تے گلا دبا کے مار دیویں تے میں سونیا پردیس چلا گیا ہاں، میرے گھر دے اندر بیٹی پیدا ہوئی ہے، اس ماں نے اپنی بیٹی دا گلا نہیں دبایا، اس ماں نے اپنی بیٹی نو قتل نہیں کیتا۔ محبوبہ جدوں میں واپس آیا ماں گھر دے اندر داخل ہویا، مینوں گھر دے اندر ایک چلدی پھردی بیٹی نظر آئی ہے، میں آکھیا میری بیوی بلا دستے صحیح نہ گھر اندر بیٹی پیدا ہوئی کہ بیٹا پیدا ہویا، انہیں آکھیا میرے سرتاج بیٹی پیدا ہوئی سی میں گلا دبا کے مار دیتے۔ محبوبہ میں پوچھیا اے بیٹی کنا دیئے، انہیں آکھیا میرے سرتاج اے تے گوانڈیاں دی بیٹی ہے، گوانڈیاں دی بیٹی ہے، ایک دو دن تے اپنی بیٹی نو گوانڈیاں دے گھر اندر بھیج دی رہی۔ محبوبہ جدو بھی صبح ہوندی تے بیٹی ساڈے گھر اندر آ جاندی، میں جدو اے دے ول تکدا ساں اے دی اکھاں دے اندر مینوں اپنا خون نظر آندا، اے دے ہتھاں دے اندر مینوں اپنی جان نظر
नजर आती, ये वजूद के अंदर मैनू अपना प्यार नजर आता। महबूबा मैं बार बार वेखता रहा, मैनू इंज लग्या जिवें मेरे कलेजे का हिस्सा है। मैं आखिया मेरी बीवी दस ना है बच्ची किन्ना दी है, सच दस जड़ी हकीकत है। उन्हें आखिया मेरे सरताज तेरी ही बेटी है, ये तेरी ही बेटी है। आखिया मैं तेन कहा सी ना कतल कर देवी, इनू मारिया क्यों नहीं, इहदा गला क्यों नहीं दबा दिता। ते मेरी बीवी ने आखिया मेरे सरताज मैं अपने बच्चे नू 9 माह अपने पेट अंदर उठाया है, बड़ियां तकलीफां दे नाल जन्म दिता है, मैं भला अपनी धी दा गला किवें दबा सकदी सा। ऐ मेरे सरताज अल्लाह दी रज़ा ते राज़ी रहे, अल्लाह ने खैर की थी ते अल्लाह फिर बेटा भी अता करेगा। महबूबा मेरा दिल सख्त हो गया। मैं जदों बाहर गया अपनी फैमिली दे अंदर, मेरे बरादरी वाले मेरे नाल गल नहीं करते, मेरे फैमिली वाले मेरे नाल सुलह नहीं करते। आंदे ने इहदे घर अंदर अपनी औरतां नूं नहीं जान देना, किते इहदी वजह तो साडे घर अंदर भी धी पैदा ना हो जावे, इनू अपने डेरे ते नहीं आन देना, किते इहदी वजह तो साडे ते नौसत ना पै जावे। मैं सोचन ते मजबूर हो गया, मैं किवें अपनी बेटी तू अपनी जान छुड़ावा। मेरी तो बरादरी वाले मेरे नाल नहीं बोलते, कबीले खानदान वाले मेरे नाल गल नहीं करते, हुण मैं किवें जान छुड़ावा। सोचदे हाँ मैं आख्या जे मैं बीवी नूं कहा ना भी मैनू कतल करना है तो मेरी बीवी हो सकता है कतल ना करन। उन्हें इस तरह किया, घर गया बीवी नूं आख्या मेरी बेटी नूं तैयार करे ना जरा, अज बाप बेटी खेडन जाइए, बाप बेटी खेडन जाइए। बेटी तैयार हुई, बाप ने नाल लिया, रास्ते दिनों कस्सी उठाइए, जंगल अंदर टुर गए। मेरे महबूब पैगंबर अलैहिस्सलाम नाल प्यार करने वाले आओ, इमाम कायनात सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम दे नाल मुहब्बत करने वाले आ, दीवाने परवाने तवज्जो करना हो। अपनी बेटी नो बाप ने नाल ले आए, बाप ने नाल ले आवे ते चलदे आ जंगल बियाबाद दे अंदर चले गए ने। अर्ज करदे सोहणिया जंगल दे अंदर मैं अपनी बेटी नो बिठा दिता जरा दूर, बेटी तो दूर जाके मैं एक गड़ा खोदना शुरू कर दिता। सोहणिया मैं गड़ा पिया खोदना वा, इस गड़े दी मट्टी मेरे कपड़ियां ते गिरन लग गई है। मेरे कपड़ियां ते जदों मट्टी गिरन लग गई है, मेरी बेटी दौड़ के आई, अब्बा जी तुहाडे कपड़े खराब हो रहे ने। अपने दुपट्टे दे नाल अपने कपड़ियां दे नाल मेरे कपड़े साफ कर रही है, अपने छोटे छोटे हत्थां दे नाल मेरे कपड़े भी साफ कर दिए। अब्बा जी तुहाडे कपड़े खराब हो रहे ने, अब्बा जी गड़ा क्यों खोद रहे हो? अब्बा जी मैनू आखो ना मैं गड़ा खोदा। मेरे महबूब पैगंबर अलैहिस्सलाम दी अखां बरस गईयां ने, साहबी भी रोई जा रहे हैं ते मेरे मुस्तफा भी रोई जा रहे ने। अर्ज करदा सोहणिया मैं गड़ा पिया खोदना वा, मेरी बेटी मेरे करीब खड़िया हो के मेरे नाल गल्लां भी करदी है, किते सज्जे आंदी है ते किते खब्बे आंदी है, मेरे नाल मुहब्बत ते प्यार भी करदी है। जदों मैं गड़ा खोद लिया महबूबा मैं अपनी बेटी नूं उठाया ते गड़े दे अंदर ही सुट दिता, अपनी धी नूं गड़े अंदर सुटिया ते बेटी दीयां चीखां निकल गईयां। अब्बा जी मैं ते तुहाडे नाल बड़ा प्यार करनी, अब्बा जी मैं ते तुहाडे नाल बड़ी मुहब्बत करनी है। अब्बा जी मैं ते इंतजार करती रही कदों मेरा बाबा आएगा, कदों मेरे अबू जान आएंगे, मैं अपने बाबा दे सीने नाल लगांगी। अब्बा जी मैनू घड़े अंदर क्यों सुट रहे हो? आखिर मेरे को गुनाह की होया है, मेरे को गलती की हुई है? महबूबा मेरा दिल नरम ना होया, मैं मट्टी पांदा गया, मट्टी पांदा गया। मेरी बेटी ने आखिया बाबा अगर मेरे को कोई गुनाह हो गया है मैं माफी मंगनी हाँ, खुदा दा वास्ते ही मैनू गड़े अंदर ना सुट। अब्बा जी ऐ बाबा मैनू गड़े अंदरों निकाल ला, ऐ अब्बा जी मैनू गड़े अंदरों निकाल लवो, ऐंदा मैं तुहाडे घर नहीं आवांगी। बाबा मैं चीज़ नहीं मंगदी, बाबा मैं खिलौने नहीं मंगदी, बाबा मैं कपड़े नहीं मंगदी, बाबा मैं जंगल अंदर ही जिंदगी गुजार लवांगी, पर अब्बा मैनू जीण दा हक ते दे देवो, अब्बा मैनू जिंदगी गुजारन दा हक ते दे देवो। महबूबा मैं मट्टी पांदा ही रहा, मट्टी पांदा ही रहा। जदों इहदे चेहरे ते मट्टी पाण लगा, फुल्लां वर्गा चेहरा मेरी बेटी दा, मैं अपनी बेटी दे चेहरे ते मट्टी पाण लगा वा। बेटी ने आसमान वल निगाहां उठाइयां ने, बेटी ने आसमान मल निगाहां उठाइया ने, जोर नाल चीख मारी है, नाले आंदी है अब्बा चल कोई गल नहीं, जे मैनू दफन करनी ते कर दे, कियामत वाला दिन होएगा, रब दी अदालत अंदर तू भी हाज़र होएगा ते मैं भी हाज़र होवांगी। ऐ अब्बा जी मैं अपने मालक दे सामने शिकायत करांगी,
میں اپنی اللہ دے سامنے شکایت کراگی اوے میاں والی دیا بغیر تا نوجوانا اپنی بیٹی دے سینے اندر گولیاں مارن والے یا قیامت والا دن ہوئے گا اے بیٹی بھی اپنے بابا دی شکایت اپنے رب دے سامنے کرے گی اے بیٹی بھی شکایت اپنی اللہ دے سامنے کرے گی اللہ پوچھنا میرے باپ کو میرے سینے اندر 5 گولیاں کیوں ماریاں اللہ پوچھنا میرے باپ دے کو میرا گناہ کی سی اللہ پوچھنا میرے باپ دے کھلو میری غلطیاں کی سائن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے پیغمبر نے امام کائنات بھی روئی جا رہے ہیں صحابی بھی روئی جا رہے ہیں عرض کہتا ہے سونے یا میری بیٹی دی چیخ میرے کناں دے اندر گونج رہی ہے میری بیٹی نے آ کیسی بابا قیامت والا دن ہوئے گا اللہ دی عدالت دے اندر فیصلے ہو جان گے سچا کون ہے تے جھوٹا کون ہے حق تے کون ہے تے ظلم کرنے والا کون ہے اللہ دی عدالت اندر بابا تہاڈا گریبان ہوئے گا تہاڈی بیٹی دا ہاتھ ہوئے گا میں رب دی عدالت اندر فیصلہ کران گی رب دی عدالت اندر تیری شکایت کران گی مولا کائنات فرماتے ہیں اذا الشمس كورت واذا النجوم انكدرت واذا الجبال سيرت واذا العشار عطلت واذا الوحوش حشرت واذا البحار سجرت واذا النفوس زوجت باي ذنب قتلت قیامت والے دن قاتل نو اللہ دا سامنا کرنا پائے گا اوتھے بیٹی سوال کرے گی اللہ میرے باپ نو پوچھنا بھی ای ذنب قتلت بھی ای ذنب قتلت بھی ای ذنب قتلت بھی ای ذنب قتلت میرے باپ نو پوچھ مینوں قتل کیوں کیتا سی اللہ دنیا تے فیصلہ نہیں ہو سکیا دنیا تے فیصلہ نہیں ہو سکیا مالکہ آج فیصلہ کرنا میرے اندر تو مینوں ماں دے پیٹ اندر میرے ہاتھ پیر تو بنائے سن اکھا تو بنائیاں سن لب تو بنائے سن اللہ تو ہی بیٹی بنایا سی میں تے آپ اپنی مرضی نال تے بیٹی نہیں سا بنی اللہ ماں دے پیٹ اندر تو ہی مینوں بیٹی بنایا سی تے لقد خلقنا الانسان فی احسن تقویم دے تحت بنایا سی اللہ میرا کی گناہ سی بیٹی بنن اندر اللہ تو ہی تے بیٹی بنا کے دنیا تے بھیجیا سی تے دنیا والیاں نے یہ سلوک کیتا ہے دنیا والیاں نے یہ سلوک کیتا ہے کہ 5 فیر میرے سینے اندر مار کے واپس تیرے کل بھیج دیتا ہے مالکہ جدالت لگ گیا جو پوچھنا میرے باپ نو بھی یہ ذنب قتلت کس جرم اندر میں نو قتل کیتا گیا میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آؤ دیوانیاں پروانیاں توجہ کرنا اے بیٹی دے مسلمان دی بیٹی ہے ادھر مسلمان دی بیٹی دے سینے دے اندر فیر مارے گئے نے ادھر میرے مصطفیٰ نے مدینہ منورہ دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنی زوجہ محترمہ دے کار اندر نے تے مدینے دے بازار اندر ایک یہودی دی بیٹی ہے یہودی دی بیٹی اے دے پیچھے گھنڈے لگ گئے گھنڈے بھی یہودیاں دے نوجوان بھی یہودی نے لڑکی بھی یہودیاں دیئے تے اے گھنڈے اس لڑکی نو پکڑنا چاہتے نے اے دی عزت نو پامال کرنا چاہتے نے اے بیٹی مدینہ منورہ دے اندر دوڑ رہی ہے نالے مدینے دے بازار اندر دوڑ رہی ہے نالے سوچن لگی آج کون بچائے گا آج کون بچائے گا کوئی یہودی عالم آئے گا کوئی یہودی پادری آئے گا کوئی یہودی بزرگ آئے گا بچائے گا نا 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 نالے دوڑ دی جا رہی ہے نالے با آواز بلند آکھے آوے واہ محمد واہ محمد واہ محمد اے محمد میں تیرے شہر اندر لٹی گئی اے محمد میں تیرے شہر اندر میری تذلیل ہو رہی ہے اے محمد تیرے شہر اندر گنڈے مینوں پکڑن لگ گئے نے اے محمد آنا آج بیٹیاں دی عزت دیا رکھوالے آؤ آج ایک بیٹی نو ستایا جا رہے ہیں آج ایک بیٹی نو رلایا جا رہے ہیں آج کے بیٹی نو دکھی کیتا جا رہے آوے میرے پیغمبر تشریف فرما سن اچانک نبی پاک دے کناں اندر آواز پہنچی ہے واہ محمد واہ محمد میرے محبوب پیغمبر اٹھے نے اتنی تیزی دے نال اٹھے نبی پاک دی کملی زمین تے رگڑی جا رہی ہے اج میرے مصطفیٰ نے اپنی چادر دا پلو ایک ہاتھ اندر لے لے ہے نبی پاک تیز تیز دوڑن لگ گئے نے میرے پیغمبر مدینے دے بازار اندر آئے اے
تھی رانی دوڑ دی آ رہی ہے، میرے مصطفیٰ اس بیٹی نو جدو قریب آ گئی، نبی پاک نے اپنی کملی اتھاری ہے، اے یہودی دی بیٹی دے ساتھ رکھ دیتی۔ مصطفیٰ کھڑے ہو گئے، خبردار کو اس بیٹی دے قریب نہ آوے، خبردار کو اس بیٹی نو نہ ستاوے، خبردار کو اس بیٹی نو تانگ نہ کرے۔ کسی نے آکھیا اے محمد اے بیٹی مسلمانہ دی نہیں ہے، اے بیٹی تے یہودیاں دی ہے۔ آقا فرماتے نے میرے صحابہ بیٹی مسلمان دی ہوئے، بیٹی کسے کافر دی ہوئے، بیٹی کسے یہودی دی ہوئے، بیٹی کسے عیسائی دی ہوئے، بیٹی کسی اپنے دی ہوئے، بیٹی کسے دشمن دی ہوئے، بیٹی کسے بگانے دی ہوئے، اے میرے صحابہ بیٹیاں دیاں عزتاں تے سانجیاں ہودیاں نے، بیٹیاں دیاں عزتاں تے سانجیاں ہودیاں نے۔ میرے پیغمبر تیاں دا اج خیال کرتے سن، تیاں نال اج محبت کرتے سن۔ نوجوانوں جیڑی بات میں سمجھانا چاہنا، خدا دا واسطہ دے اپنی تیاں تو نفرت نہ کرو، اپنی تیاں نو نہ ستاؤ، اپنی تیاں نو دکھی نہ کرو، اپنی بیٹیاں دا حق نہ کھاؤ، اپنی تیاں نو پریشان نہ کرو۔ جی میں پتراں دا حق خوشی نال دیندے ہو، ایویں تیاں دا حق بھی خوشی نال ادا کرو۔ جی میں پتراں دا خیال کردے ہو، ایویں تیاں دا بھی خیال کرو۔ کرنا چاہیے کہ نہیں؟ بیٹی نال باپ بڑا پیار کردا، کسی نو پوچھ لو وہ کہے گا میں تے اپنی جان تو زیادہ پیار کرنا اپنی بیٹی نال، بالخصوص مومن مسلمان مواحد، میں تے اپنی جان تو زیادہ پیار کرنا۔ کس حد تک؟ اگر بیٹی دی خاطر باپ نو جان دینی پہ جائے تے دے گا؟ بولو دے گا نا؟ بیٹی دی خاطر بیٹی دی عزت پامال ہو رہی ہوئے، بیٹی کتے رسوا ہو رہی ہے تے باپ اپنی جانوی، بولو جانوی، ہاں پر زمین، ہون بولو زمین حصہ نہیں دے گا، جان دے گا، جان دیواں گا جی میری تھی عزت ہے، حصہ کیوں نہیں دے گا؟ کیا جان نال حصہ عزیز ہے؟ حصہ پتر نو دے کے اپنی قبر جہنم دا گڑا بنا رہے ہیں۔ ساری زندگی دیاں نمازاں روزے صدقہ خیرات کتھے گیا؟ اوہ 60 سال دے تبلیغاں وعظ جمعے خطبے کتھے گئے؟ اے مول پائے جمعہ کدے نہیں چھڑیا، جلسے کدے نہیں چھڑے، تقریرہ کدے نہیں چھڑیاں، تھی دا حق دین لگے ہیں۔ اے مول پائے خطیبہ دا، اے مول پائے پیغمبر دی حدیث دا، اے مول پائے اللہ دے قرآن دی آیات دا۔ تھی دا حق دین لگے آنا ہے میرے شریک نے، تھی دی عزت دین لگے آنا ہے میرے اپنے نے۔ جنہ پتران نو زمین دے کے جا رہے ہیں، نہ پتران تیری قبر دے آکے فاتحہ بھی نہیں پڑھنی۔ جنہ پتران نو حصہ دے کے جا رہے ہیں، تو بڑھڑا ہو جانا ہے، ہاسپٹل جانا ہے، تیری سراندی تیرے پتران نے نہیں کھڑیا ہونا، انہوں نے چھٹی نہیں ملنی، انہوں نے فرصت ہی نہیں ملنی، تیریاں تیاں نے کھڑیا ہونا ہے۔ اور جنہ تیرے پیر دبائے نے، وہ تو 2 گھنٹے لیٹ ہوندہ سا ہے، جس تی نو نیند نہیں سی آندی، تو بھوکا ہوندہ سا ہے تے تی کھانا نہیں سی کھاندی، ابا جی کھان گے تے میں کھاواں گی۔ وہ جڑی بیٹی پردیس بہ کے بھی دعا کر دی سی، جدو بھی ہاتھ اٹھان دی سی، پہلے ماں تے باپ نو یاد کر دی سی، اس تی دا کھا گیا۔ وہ جڑی تھی عید بقرعید تیرے بغیر خوشیاں تو بغیر ہی گزر جاندی سی، اس تی دا کھا رہے ہیں یار۔ اس تھی دا حصہ پتر دے نہ لوا رہی ہے، جس پتر نے تیرے ہی گرے باندھ تو پکڑ لینا ہے۔ قیامت والے دن پتر بری ہے۔ اگر باپ نے تھی دا کا پتر دے نہ لگا دیتا، قیامت والے دن پتر بری ہے، کیونکہ باپ نے حق تلفی کی تھی۔ اگر باپ حق تلفی نہ کردہ تے تینوں برابر حق ملدا۔ میرے دوستو بھائیو بزرگو، اے ہوئی میں دسنا چاہنا، جان تو زیادہ پیار کر دے ہو پر جائیداد تو زیادہ کیوں نہیں پیار کر دے؟ جی میں پتران دا حق ہے، جی میں تیاں دا حق ہے، جی میں پتر نو جین دا حق ہے، جی میں تیاں نو جین دا حق ہے، بشرط کے دی ماں باپ دی تابعدار ہوئے، ماں باپ دی فرما بردار ہوئے، اپنی پائیاں دی عزت نو داغدار نہ کرے، اپنے بڑے ماں باپ دی سفید چادر نو زمین تے نہ ڈگے، اپنے خاندان قبیلے قوم دا پاس رکھے، اپنی فیملی دی عزت دا خیال کرے، وہ بیٹی دنیا اندر بھی کامیاب ہے، قیامت والے دن بھی کامیاب ہے۔ اگر جنت میں جانے کا ارادہ ہے تمامی کا، پہن لو گلے میں کرتا محمد کی غلامی کا، صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آخر دعوانا